मुहर्रम शरीफ दा दिन है उसे इमाम अली मकाम है। एक अद्धी गल उन्हां माहू दी करनी है माहू दे विच्चों उन्हां नफूसे कुसिया दी जिहड़े हजूर दी औलाद भी है हजूर दी आल भी है। ओदी वजह सही इब्ने बान पढ़ तेरे ते मेरे आका इमाम अलंबिया सईद अलंबिया नबी अकरम नूरे मुजस्सम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने इरशाद फरमाया फरमाया लोगो तोड़िया नस्लां तोड़े बेटियां तोने तोड़िया नस्लां तोड़े पुत्रां तोने मेरी नस्ल मेरी बेटी फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा दे विच्चों है मेरे अल्लाह ने अली दे सुलब अंदर मेरी औलाद रखी हुई है ओ पुत्र अली दे होणगे पुत्र फातिमा तू ज़हरा दे होणगे नस्ल मेरे नबी पाक दी होवे नस्ले रसूले पाक दी बहार फातिमा पालो मेरे दिनाल ज़हरा पाक दे गुलाम बन के बवो हजूर दी औलाद दे गुलाम बन के बवो सारे मुहब्बत दिनाल पालो नस्ले रसूले पाक दी बहार थोड़ा जा जोर होर ला दियो गूंज पै जाए नस्ले रसूले पाक दी बहार फातिमा फातिमा नस्ले रसूले पाक दी बहार नस्ले रसूले पाक दी बहार फातिमा मौला अली दे घर दा मौला अली दे घर दा सिंगार फातिमा ए ते पुछ हजूर नू ए नबी शान की है किदो खुतबा जुम्मा हुंदा है हजूर जिन्ना वास्ते मिंबर छोड़ दे ओच लैके फरमांदे ने लोगो ए तेरी धी फातिमा दे बेटे ने ए मेरे बेटे ने अल्लाह दी बारगाह च अर्ज करदे ने या अल्लाह ए मेरी धी दे मेरे मौला तू ओदे नाल भी प्यार जड़ा इना नाल प्यार करे इन्हां दे पता लग गया ना जिहड़ा इन्हां दा गुलाम होएगा उहदे ते हजूर भी राजी रहणगे जिहदे ते हजूर राजी रहणगे मेरा रब भी उहदे ते राजी होवे। अल्लाह ने जिन्हां दी शान अंदर कुराने पाक अंदर इरशाद फरमाया अल्लाह फरमांदा कुल्ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दता फिल कुरबा अल्लाह ने फरमाया महबूबा इन्हों लोगों को हुक्म दे दे इन्हों लोगों को कह दे कि मैं जिहड़ा तबलीगे रिसालत कीता इहदा अजर कुछ नहीं मंगदा इल्लल मवद्दता फिल कुरबा जे मैनू राजी करना जे मेरे करीबियां दी मवद्दत करनी इन्हों दे गुलाम रहना जे इस वास्ते मुफसरीन किराम हुजूर दे गुलाम फरमांदे ने लोगो ए आले मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा मकाम है के जिवें नमाज फर्ज है अल्लाह पाक ने इन्हां दी मुहब्बत मुसलमाना ते फर्ज कीती है। तीन रवायतां वाले इशारा करना फिर तकरीर छोड़ लगा। इमाम राजी फरमांदे ने लोगो पांच चीज़ां ओ ने
امام رازی صاحب تفسیر کبیر فرماندے نے لوگو پنج چیزاں ہو نے کہ جویں حکم نبی پاک درجے دی گل نہیں جویں او درجہ نبوت ہے حضور دی اولاد ہے مگر حکم پنجاں دا برابر ہے فرماندے پانچ حکم او نے جنہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال حضور دی آل بھی شامل ہے اور اے حکم کنہ نو ہے ہر کلمہ پڑھن والے مسلمان اے سارے انو حکم ہیں کی امام راضی فرماندے نے لوگو جیویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو تاہا مننا ہے نا تاہا دا کی مانا ہے طاہر پاک جویں حضور دے متعلق تینو عقیدہ رکھنا پینا ہے کہ جتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوتھے نجاست نہیں ہو سکتی ایویں عقیدہ اہل بیت دے متعلق حضور دی اولاد دے متعلق بھی رکھنا پینا ہے ادھر طاہر رب نے فرمایا ہے ادھر وایو طاہرا کم تطہیرا جویں حضور پاک ایویں حضور دی ساری اولاد پاک ایویں نہیں بریلی دے تاجدار فرمایا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا فرمایا جویں حضور پاک حضور دے صدقے حضور دی اولاد بھی پاک جویں حضور دی محبت ایمان واسطے شرط اور لازم ایویں حضور دی اولاد دی محبت بھی ایمان واسطے شرط اور لازم جویں حضور دی محبت تو بغیر ایمان مکمل نہیں ایمان ہے ہی نہیں ایویں حضور دی اولاد دی محبت تو بھی بغیر بندے دا ایمان بولو بندے دا ایمان جویں صدقہ زکات حضور واسطے کھانا جائز نہیں ایویں حضور دی اولاد واسطے کھانا جائز نہیں جویں صلات حضور تے پڑھنی آ ایویں حضور دی آل تے پڑھنی آ جویں سلام حضور تے پڑھنی حضور دی اولاد تے بھی پڑھنی اس وجہ تو صحیح مستدرک پڑھ تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اپنے غلامان ارشاد فرمایا لوگو مرتے تم کٹیا درود نہ بھیجو عرض کی تیسا آپ نے وقت دو ہاتھ چرے والے آ آمین دے کنلا والے آ سونا یاسین دیا سیرے ہمارے آپ کیا درود بھی تو مندائے فرمایا ہاں عرض کی تھی سونائے او کیویں تسی سکھا دیو توڑے تے کیویں درود پڑیے تے حضور نے فرمایا اے میرے غلاموں سن لو جویں میرے تے درود پڑھنا جے اے میں میری آل تے بھی درود پڑھنا جویں میرے تے سلام پڑھنا اے ایویں میری آل تے بھی سلام پڑھنا اے ہن آس نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان مولا علی دے کول دی روشنی دے اندر انہاں دا شان سن انہاں دا مقام سن نالے قربا دا مقام جان لے نالے مبتد دا مانا جان لے تیرے تے میرے آقا امام الانبیاء سید الانبیاء نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا بیان کرن والے مولا مقتدی شیخ خدا فرماندے نے لوگو مینو حضور نے فرمایا ہے میں آپ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو سنے آئے حضور نے فرمایا ہے فرمایا لوگو جویں نوح علیہ السلام تو سلام دی قوم اندر انہاں دے سفینے دی اہمیت دے کہ نوح علیہ السلام تو سلام دی قوم دا ہر فرد اونی دیر تک کامیاب نہیں ہو سکدا ہلاکت تو نہیں بچ سکدا گمراہی تو نہیں بچ سکدا بھاویں کنا بھی عمل ہوئے بھاویں کنا بھی زاہد کیوں نہ ہوئے عابد کیوں نہ ہوئے اے جنا مرضی اللہ اللہ کرن والا ہوے ایک نوزی کو مالا کامیاب ادو ہوے گا جو نوزے سفینے وچ بہ جاوے کوئی گناہ گارے پاوے کنا بھی انہیں کل گناہ ہو گئے نہیں جنہیں بھی ہو جڑے پتمال کر چکے آئے مگر جدو نو علیہ السلام تو سلام دے سفینہ دے اندر سوار ہو گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہر نو دا امتی جدو سفینے اندر سوار ہو جائے گا وہ کامیاب ہو جائے گا ہلاکت تو بچ جائے گا فرمایا لوگو میرے اہل بیت بھی
مثال میری امت اندر نوح علیہ الصلوۃ والسلام دے سفینہ دی طرح اس واسطے جویں قوم نوح دا فرد کامیابی واسطے شرط اے وے اے نوح علیہ الصلوۃ والسلام نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق برادر محترم صاحبزادہ پیر سید برہان حیدر شاہ صاحب آپ تشریف لے آئے نے میں پہلا ابتدا چرس کیتا سی آپ دا بیان میرے تو بعد ہوئے گا دو تین منٹ گل مکمل کراں تو پھر بھائیاں دا بیان سننے آ توجہ فرمایا جی نوح علیہ الصلوۃ والسلام نے سفینے چ سوار ہون والا اون کامیابی دی سند مل گئی ہے کہ وہ پاویں کی ہو جاوی ہے عمل کی ہو جاوی سو جدو نوح علیہ الصلوۃ والسلام دے سفینے چ آیا ادو ہلاکت تو بچ گیا تباہی تو بچ گیا ہوں وہ بچے گا جڑا اس امت اندر جڑا حضور دی اولاد دا غلام بنے گا ایک روایت سن ان دے راوی بھی مولا مرتضیٰ حضرت مولا کائنات بیان فرماؤں نہیں فرمان دینے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا فرمایا لوگوں جویں بنی اسرائیل دے اندر بابے ہتا دی مثال ہے بابے ہتا دے تعارف کی ہے کہ ہر بنی اسرائیل دا بشندہ جڑا بابے ہتا وچوں گزر گیا جڑا بابے ہتا دے وچوں جڑا گزریا اللہ نے جنوں اے توفیق عطا فرمائی بابے ہتا دے وچوں گزریا او کامیاب ہو گیا او ہلاکت تو بچ گیا تباہی تو بچ گیا ہن گمراہ نہیں ہوے گا ہن ہلاکت دا شکار نہیں ہوے گا او گمراہی تو تباہی تو بچ گیا فرمایا لوگو میرے اہل بیت دی مثال اے بنی اسرائیل دے اے بابے ہتا دی طرح میں جویں بنی اسرائیل دا ہر فرد کامیابی واسطے شرط دے وے بابے ہتا وچوں گزرے بابے ہتا دے وچوں گزر کے جائے جڑا گزر جائے ناکام نہیں ہو سکدا جڑا رہ گیا او کامیاب نہیں ہو سکدا فرمایا لوگو میری امت دی کامیابی اے دے اندر اے ہن کامیاب ہوئے گا ہن ہلاکت تو بچے گا ہن گمراہی تے تباہی تو بچے گا اے میرے اہل بیت اے او نے میری امت دے اندر بابے ہتا دی طرح نے جڑا انہاں دا غلام ہوئے گا جڑا انہاں نال محبت کرن والا ہوئے گا جڑا انہاں دی مودت کرن والا ہوئے گا جنے زندگی گزاری میری اولاد دی غلامی دے اندر میرے بچیاں دی غلامی اندر جنے میرے خون دا احترام کیتا میری نسل دا احترام کیتا یاد رکھیا جے جویں بنی اسرائیل اندر بابے ہتا والا کامیاب اے ایویں میری اولاد دا غلام میرا امتی بھی کامیاب اے سند کامیابی دی اس واسطے جو مرضی عمل کر جو دلی جویں دلی زندگی گزارتے عمل کر یاد رکھی اونی دیر تک نماز بھی نہیں ہونی جنی دیر تک اے ناکھیں اللہم صلی علی محمد والا آل محمد جنہ دی محبت تو بغیر ایمان نہیں جنہ دی غلامی نجات کا ذریعہ ہے